ایہہ غور نال سنیو۔ آہدا کوئی نسلی یار جے مل جاوے، کوئی جگ دا بھار نئیں ہوندا۔ تے بندے اتوں اتوں سجن بنائی رکھدے، سچا دل وچ پیار نئیں ہوندا۔ تے جیہدی کنڈ اتے نسلی یار ہون، اوئے اوہدی کنڈ تے کدے وار نئیں ہوندا۔ آہندا کوئی بٹناں دے کاج ہوندے، تے دل دیاں مرضاں دے چنگے سجن علاج ہوندے۔ ایہہ غور نال سنیو۔ آہدا کاف کافر ہوئے آں سوہنے یار پچھے، تے ردے گئے آں دین اسلام وچوں۔ او شان ویہندیاں شام قضا ہو گئی، بھل گئی نماز دھیان وچوں۔ او چڑھی شوق شراب دی آل مستی، او کلمہ کہواں میں کیہڑی زبان وچوں؟ او سائیا ویکھ صورت یار دی، بھل گئیاں سورتاں قرآن وچوں۔ آہندا کالے کپڑے پائے ہوئے نی، اوئے اوہناں تینوں لٹ لینا جیہڑے سجن بنائے ہوئے نی۔ ایہہ غور نال سنیو۔ آہدے کہ سگریٹ شوق تے عادت نئیں، ایہہ جذبات دباندی اے تاں پینا۔ ادھی رات دے ویلے میں پاگل نئیں، اوہدی یاد ستاندی اے تاں پینا۔ ایہہ سگریٹ وچ کوئی حکمت نئیں، اوئے فکر گھٹاندی اے تاں پینا۔ او مینوں پتہ اے اس ملنا کوئی نئیں، ایہہ عمر گھٹاندی اے تاں پینا۔